صحابہ بیان کرتے ہیں حضرت ابو ہریرہ 5374 حدیثاں دے راوی آمدے نے ایک دن نبی پاک کی شادی جماعت کروا رہے حسنین کریمین نبی پاک دے نال کھیل دے پہنے آقا سجدے اندر جاندے دونوں نواسے کانڈ تے چڑھ جاندے کمر تے چڑھ جاندے تے میرے آقا سجدیوں سر چک دے انہاں نو نیچے بٹھا دیندے ایتھے ایک اور روایت ملا کے سنا دینا صحیح روایت میرے آقا ایک دن نماز پڑھان دے ایک سجدہ لمبا کر دیتا صحابہ نے سونے ہو نماز دا ایک سجدہ بڑا لمبا ہویا ہے فرمایا حسنین کریمین کھیل دیاں میری کمر تے کنڈ تے چڑھ گئے نبی پاک فرمان دے نے میں مناسب نہیں سمجھیا کہ نماز دا سجدہ چھوٹا کرا نواسے کھیل دے پہنے رج کے کھیل لین نانے پاک نے فرمایا میں نماز دا سجدہ اپنے نواسیاں لی لمبائی کر دیتا ہے کتنا پیار نبی پاک نے اپنے نواسیاں نال شادی جماعت کروائی میرے آقا صحابہ دی طرح منہ کر کے بہ گئے دونوں نواسے ران تے چڑھ کے گودی اندر چڑھ کے بہ گئے آقا بوسے لیندے نے فرمایا صحابیو اے میری بیٹی فاطمہ دے بیٹے نے اے میرا خون ہے میرے جگر گوشے نے میرے دنیا دے پھول تے جنتی پھول نے حضرت ابو ہریرہ قریب آئے آندے نے سونیوں جی اجازت ہوئے تے کرے چھڑے آواں بدل بنے ہویا بارش دا امکان ہے بدل بنے ہیں انج لگدا جویں بارش آن لگی ہے میں ذمہ داری نال گل کر رہا ہاں گپاں نہیں مارن آیا میں پیدل خبراں نہیں چھڈن آیا میری طرف ویکھو گل ذمہ داری نال کر رہے ہیں حضرت ابو ہریرہ نو نبی پاک فرماندے نے اوے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دونوں میرے نواسیاں نو چک لے موڈیاں تے کندیاں تے جا انہاں دی امی فاطمہ کول چھڈ کے آ رضی اللہ تعالی عنہا ابو ہریرہ فرماندے نے میں گلی اندر تر پیا بدل بنے ہیں اندھیرا چھایا ہے کچھ نظر نہیں آندا اچانک آسمانی بجلی نے یکا یک چمکارا ماریا اور بہاڑی دیو باسیو ایتھے آسمانی بجلی چمکارا مارے ایک سکنٹ لئی آدھے سکنٹ لئی پھر اندھیرا مدینے دیاں گلیاں اندر ماحول کچھ عجیب ہے ابو ہریرہ بیان کر دینے آسمانی بجلی نے چمکارا ماریا یہ بجلی کھڑی ہو گئی گلی روشن ہو گئی میں نو قسم رب ذوالجلال دی جب تک حسنین کریمین اپنی اماں فاطمہ سیدہ فاطمہ دے کول نہیں پہنچے اتنی دیر تک گلی اندر برابر روشنی کھڑی رہی ہے پھر مننا پائے گا حضرات میں نو کہنا پائے گا توانو تسلیم کرنا پائے گا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا